بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين آمنت باللہ صدق اللہ العظیم۔ انتہائی واجب الاحترام بزرگوں، دوستو، اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام کائنات فخر موجودات سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز دوستو بزرگو، قرآن مجید فرقان حمید دا جو مقام میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے 10واں پارہ ہے، سورہ توبہ دی ایک آیت ہے۔ کئی ایک خطبات دے جمعہ دے حوالے نال اللہ دی رحمت اور او دی توفیق دے نال امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ، سیرت مطہرہ جو کہ انسان واسطے ایک کامل اور اکمل سیرت ہے، کامیابی دا ایک ذریعہ ہے، نجات دا ایک سبب ہے۔ اگر کلمہ گو مسلمان جڑا ہے یعنی لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پڑھن تو بعد یقیناً دائرہ اسلام دے اندر داخل ہو گیا، کودے دے اتے اللہ دی طرفوں، اسلام دی طرفوں، شریعت دی طرفوں کچھ واجبات ہو دیتے عائد ہو گئے۔ آزاد نہیں کہ جو دل وچ آیا سو کر لیا، جنہوں اپنی ذات واسطے اچھا سمجھ لیا وہ کر لیا، جنہوں برا سمجھیا وہ چھوڑ دیتا۔ یہ انسان جڑا ہے نہیں سمجھ لو کہ انسان جدو اسلام دے دائرے دے اندر داخل ہو جاندہ ہے پھر ایک کڑے دے وچ آ گیا،
وہ کڑا اسلام دا کڑا ہے، اسلام دی ایک زنجیر ہے، دین اسلام دی ایک حدود و قیود نے جنہ دی ہر حال دے اندر میں تے تسی پاسداری کرنی ہے۔ اللہ توفیق عطا فرمائے۔ انسانی کمزوریاں تے کوتاہیاں دے باوجود، انسانی مجبوریاں دے باوجود، پھر بھی ہر حال دے اندر انسان نو کوشش کرنی چاہیے اللہ دی رحمت اور دی توفیق نال کہ جو اللہ دیاں حداں نے انہاں نو کراس نہ کیتا جائے، حدود اللہ دا خیال رکھیا جائے۔ خواہ بندے دی زندگی گھریلو زندگی ہوئے، مسجد دی زندگی ہوئے، بازار دی زندگی ہوئے، ہر حال دے اندر شریعت دے جڑے قانون نے انہاں نو مقدم جاننا چاہیے۔ اول تا آخر انہاں دی پیروی واسطے بندے نو پوریاں قوتاں اور طاقتاں اور صلاحیتاں تو صرف کر دینا چاہیے۔ اگرچہ بعض دفعہ انسان نہیں بھی کر سکتا مجبوری کسی دے تحت، لیکن کوشش بولو ضرور کرنی چاہیے کہ نبی علیہ السلام دی سیرتہ تقاضا بھی یہی ہے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ ذوالجلال نے اپنے محبوب دی زندگی نو کامل اور اکمل ترین بنایا ہے، کوئی وہ دے وچ کسے قسم دی کجی بولو رہن دیتی۔ نبی علیہ السلام دی زندگی دا ایک ایک پہلو جڑا ہے میری تے تیری رہنمائی کر رہے ہیں۔ اس طرح اٹھنا ہے، اس طرح اپنے دن دا آغاز کرنا ہے، اس طرح اللہ والو بلاوا آ جائے مسجد دی طرفے چلے جانا ہے، ظہر و عصر ادا کرنی ہے، مغرب عشاء ادا کرنی ہے، پھر آ کے اپنی چارپائی تے بستر تے لیٹ جانا ہے، طلوع فجر ہو جائے تے پھر اٹھ جانا ہے اور پھر نماز فجر ادا کرنی ہے، اپنے کاروبار واسطے نکل جانا ہے۔ یعنی یہ نہیں کہ سارا دن بندہ کاروبار دے اندر ہی جتیا رہے تے اللہ تے او دے رسول دیاں حداں دا انہوں پتہ ہی نہ ہوئے، خیال ہی کوئی نہیں کہ اے میں کم کرنا ہے، کچھ اللہ دی طرف بھی میں، کچھ میری اتے ذمہ داریاں عائد نے، کچھ اس طرف بھی رجوع کرنا ہے، کیونکہ بیسک انسان دی خلقت دا سبب اور وجہ بھی یہی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اساں جن تے انسان نو پیدا ہی اپنی عبادت، باقی کام سارے بعد وچ نے، پہلو اللہ دی کی کرنی ہے بولو عبادت۔ انسانی تخلیق دا مظہر یہی ہے، لہذا اللہ ذوالجلال والاکرام دی رحمت اور دی توفیق نال اگر پیغمبر علیہ السلام دی سیرت دا وہ پہلو اپنایا جائے جو کہ اللہ ذوالجلال نے ساڑھے واسطے بیان فرما دیتا ہے کہ کائنات دے لوگوں ہر حال دے اندر پیغمبر دی سیرت نو اپنانا ہے، او دے تے عمل بھی کرنا ہے، اور نبی علیہ السلام دی جدو شخصیت آ جائے، آقا علیہ السلام دی ذات پاک جدو سامنے آ جائے، پھر ساری کائنات نالوں ود کے اگر محبت کرنی ہے تے محمد رسول اللہ نال کرنی ہے صلی اللہ۔ یہ بھی پیغمبر دی سیرت ہے، ایک بہت بڑا پہلو ہے محبت رسول۔ محبت کدے نال کرنی ہے بولو؟ ویسے اس دنیا دے رشتے ناتے انہاں نال بھی محبت بندی ہے، اولاد نو اپنی باپ نال محبت، والدین نال محبت کرنی چاہیے، بیوی نو اپنے شوہر نال محبت دا جو اسلام نے تقاضے بیان کیتے نے کرنی چاہیے، خاوند نو اپنی بیوی نال محبت کرنی چاہیے، شاگرد نو اپنے استاد نال محبت دا رشتہ قائم کرنا بولو، مقتدیاں نو اپنے امام نال تے امام نو بولو اپنے مقتدیاں دے نال محبت دا رشتہ قائم کرنا چاہیے۔ یہ اسلام دے اصول نے، یہ اسلام دے عظیم پہلو نے، اور پیغمبر علیہ السلام دی سیرت ہے کہ لوگو جدے پیچھے تسی نماز پڑھ دے ہو، جدے پیچھے تسی جنہوں امام بنایا ہے، وہ دے نال محبت کیویں کرنی ہے؟ یعنی اس انداز وچ محبت کرنی ہے کہ وہ دے گلے نہیں کرنے، شکوے بولو نہیں کرنے، بلکہ وہ دے نال محبت کرنی ہے، وہ دے تمام امور دا خیال رکھنا ہے۔ بہرحال میں جو بات عرض کر رہے ہیں وہ دے اتے ذرا توجہ فرمایا جے۔ اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نال محبت دا ایک عظیم جڑا ہے معیار دسیا ہے کہ لوگو اس لیول تے میرے نبی نال محبت کرنی ہے صلی اللہ، ساریاں تو اچا لیول، ساریاں تو اعلیٰ سٹینڈرڈ، ساریاں تو اعلیٰ کسوٹی، ساری کائنات جڑی ہے ایک لمحے آ جائے۔ اللہ نے یہی اس آیت دے اندر کوئی رشتے ناتے بیان کیتے ہیں، میں اگے جا کے عرض کرنا، یہ سارے رشتے تے ناتے انسان واسطے بڑے عزیز ہوندے نے۔ کیوں جی؟ انسان انہاں نال کی کردا ہے؟ بولو، بھیناں بھائیاں نال محبت کردا ہے، عزیز و اقارب نال محبت کردا ہے، اپنے باپ نال محبت کردا ہے، اپنے بھائی نال محبت کردا ہے، وازواجکم اپنی بیوی نال محبت کردا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے او کاروبار جڑا تسی کردے ہو او دے نال تانوں بڑی محبت ہے، کدے سانوں خسارہ نہ آ جائے، کدے گھاٹا نہ پی جائے۔ اے کوٹھیاں تے بلڈنگاں تے محلات جڑے بنانے ہاں، جڑے رہن واسطے تسکین واسطے بنانے ہاں، اپنے مکان نال بھی بولو بندہ کی کردا ہے؟ محبت کردا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے انہاں ساریاں تو ایک اچا سٹینڈرڈ تے اچا لیول ہے میرے پیغمبر محمد رسول اللہ دی محبت دا۔ کہو صلی اللہ، وہ بات سمجھ آ رہی ہے؟ او دا ذرا اندازہ کردے جایا جے، اللہ نال محبت، او دے رسول نال محبت، اور جہاد فی سبیل اللہ نال۔ اللہ دے رستے وچ تین چیزاں اس آیت دے اندر اللہ نے بیان فرمائیاں نے، اللہ نال محبت کرنی ہے، او دے رسول نال محبت کرنی ہے، اور تیسرا اللہ دے رستے دے اندر جہاد نال محبت کرنی ہے۔ انہاں چیزاں نو اپنی زندگی وچ سب تو اول درجہ دینا ہے، باقی رشتے ناتے کاروبار محلات مکانات عزیز و اقارب یہ ساریاں چیزاں پیچھے نے، تے سب تو پہلو اللہ تے او دا رسول ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کڈی صاف تے ستھری تے بڑی واضح جی گل اللہ نے کر دیتی ہے کہ جتھے ماں باپ دی محبت آ جائے چھوڑ دیتی جائے، بیوی عزیز و اقارب مال و دولت دی محبت وطن دی محبت چھوڑ دیتی جائے، کنوں مقدم سمجھنا ہے، کنوں ترجیح دینی ہے؟ اللہ تے او دے رسول نو دینی ہے صلی اللہ علیہ وسلم۔ لو نے یہ آیت سنیا جے 10ویں پارے دی، اللہ ذوالجلال سانو قرآن نو سنن دی توفیق عطا فرمائے، سمجھن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت اللہ قرآن دے یا ایک خوبصورت آیات جڑیاں نے جو اللہ نے ساڈے واسطے ایک ہدایت دا ذریعہ بنائیاں نے، کامیابی دا سبب بنائیاں نے، اللہ انہاں تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کزادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره واللہ لا یہدی القوم الفاسقین۔ احکم الحاکمین اعلان فرما رہے ہیں اے میرے پیغمبر محمد، کہو صلی اللہ علیہ وسلم، کہہ دیجئے اپنی قوم نو سمجھا دیو، اپنی امت نو اللہ دا پیغام جڑا سنا دیو، کیونکہ اللہ نے اپنے پیغمبر دے ذریعے سانو سارے پیغامات دیتے نے۔ قرآن جڑا مصطفیٰ دے سینے تے اللہ نازل فرما رہے نے، اور اس قرآن دے ذریعے مینوں تے تینوں پیغام دیتا جا رہا ہے۔ آیت جڑی ہے نبی پاک علیہ السلام تے نازل ہو رہی ہے، وہی مصطفیٰ دے قلب اطہر تے اللہ نازل فرما رہے نے، پیغام اللہ مینوں تے تینوں دے رہے نے۔ فرمایا میرے محبوب جی
قل ان کان آباؤکم و ابناؤکم، اگر تسی اپنے باپ نالوں، اپنے بیٹیاں نالوں، اپنے بھائیاں دے نالوں، وازواجکم تے اپنیاں بیویاں دے نالوں، وعشیرتکم تے اپنے کنبے قبیلے دے نالوں، واموال اقترفتموہا، او مال جڑا جڑا تسی جنوں جمع کر دے ہو، وتجارت تخشون کسادہا، او کاروبار تے تجارت جدے گھاٹے تو تسی ڈر دے رہندے ہو، ومساکن ترضونہا، او محل تے مکانات جڑے جنہاں نو تسی بڑا ہی پسند کر دے ہو، جنہاں نال محبت کر دے ہو، احب الیکم من اللہ ورسولہ، جے انہاں ساریاں چیزاں نال اے سارے معاملات جڑے نے، اے ساریاں چیزاں اللہ نے گنوا دتیاں نے، انہاں نال زیادہ تسی پیار کر دیو اللہ دے نالوں، وجہ ورسولہ تے او دے رسول دے نالوں، اللہ دے رستے نے جہاد دے نالوں تسی انہاں ساریاں چیزاں نال زیادہ محبت کر دیو، زیادہ انہاں نال پیار کر دیو۔ فرمایا فتربصوا حتی یاتی اللہ بامرہ، پھر تسی اللہ دے حکم دا انتظار کر لو، اللہ دے فیصلے دا انتظار کرو، حتی یاتی اللہ بامرہ، واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ فاسقاں دی قوم نو کدی ہدایت دین دے، یعنی سادہ جی بات تو ساڑے سمجھ وچ آ جاندی ہے، یعنی یہ ساریاں چیزاں سارے رشتے تے ناتے تے مکان تے کاروبار جڑے نے، انہاں نالوں ود کے اگر محبت کرنی ہے تے اللہ تے او دے رسول اور اللہ دے رستے وچ جہاد نال کرنی ہے۔ جے تسی انہاں رشتیاں نال اللہ دے رسول دے مقابلے تے زیادہ محبت کرو گے، پھر تسی اللہ دے عذاب دا انتظار کرو، اللہ تھوڑے تے عذاب مسلط کر لوے گا۔ ہن ذرا اندازہ کر دے جائیے جے اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا معیار کیے، میرے پیغمبر دے صحابہ نے میرے آقا نال کیویں محبت فرمائی ہے۔ ایک سفر وچ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما میرے پاک پیغمبر علیہ السلام دے نال جا رہے نے، کہندے نے حضور اے اللہ دے نبی جی میں تواڈے نال بڑا پیار کرنا وا، میں تواڈے نال بڑیاں محبتاں کرنا وا۔ اے عبداللہ کنہ کو پیار کرنا ہے؟ اے اللہ دے نبی جی میں سارے رشتیاں نالوں ود کے تواڈے نال پیار تے محبت کرنا وا، مال و ملال نالوں بھی زیادہ محبت کرنا وا۔ تے میرے آقا فرماندے نے اجے تو محبت دا حق ادا نہیں کیتا۔ جی حضور کیویں تواڈے نال محبت دا حق ادا ہو سکدا ہے؟ فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ حضور علیہ السلام دا فرمانے گرامی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث پاک سن دے جاؤ، میرے آقا فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ بندہ اونی دیر کامل مومن ہو ہی نہیں سکدا جب تک ساری کائنات نالوں، اپنے ماں باپ نالوں، اپنے بھیناں بھائیاں نالوں، یعنی حتیٰ کہ اپنی جان نالوں بھی ود کے محبت کرنی ہے تے محمد مصطفیٰ نال کرنی ہے صلی اللہ
جدوں جناب عبداللہ ابن عمر فرمان لگے اے اللہ دے نبی جی میں تے اپنی جان نالوں بھی ود کے تواڈے نال محبت کرنا وا. میرے آقا فرماندے نے عبداللہ ہاں واقعی تو ہن کامل مومن بن گیا, سمجھ لو واقعی تو حق ادا کر دیتا ہے مصطفیٰ دے نال محبت دا صلی اللہ علیہ وسلم. یعنی دوسرے لفظاں وچ اے وے اپنی جان دی بھی نبی دی محبت وچ بولو پرواہ کرنی. دوجے رشتے ناتے دے بعد دی بات ہے نا, سب تو زیادہ بندے نو اپنی جان عزیز ہوندی ہے, اپنی جان نال بندہ محبت کردا ہے. آقا فرماندے نے اپنی جان جڑی ہے او دے نالوں وی ود کے میں محمد نال محبت کرنی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. اے طریقہ استوار کرنا ہے محبت دا مصطفیٰ دے نال علیہ الصلاۃ والسلام. میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دی او عظیم جماعت جدا کردار جڑا ہے اللہ نے ساڈے واسطے مشعل راہ بنا دیتا ہے. اے کائنات دے لوگو نبی دے صحابہ نے میرے پاک پیغمبر نال کیویں دیاں محبتاں کیتیاں نے, میرے آقا نال کس انداز وچ پیار فرمایا ہے. اپنے رشتے ناتے جڑے نے انہاں نوں آڑ نہیں بنایا, اپنیاں مجبوریاں جڑیاں نے انہاں نوں آڑے نہیں آن دیتا, اپنے مفادات جڑے نے انہاں نوں سامنے نہیں رکھیا. جتے مصطفیٰ دی محبت دا سوال آ جاندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال عقیدت دا وقت آ جاندا ہے, سارے رشتے ناتے جڑے نے محمد دی محبت تو قربان کر دیتے نے صلی اللہ علیہ وآلہ. تائیں تے او کامل مسلمان سن کہ نبی دی محبت وچ بولو فرق آن دیتا. جو مرضی ہو گیا ہے, دن نہیں ویکھیا, رات نہیں ویکھی, صبح نہیں ویکھی, شام نہیں ویکھی, جویں مصطفیٰ نے کہہ دیتا ہے اسی طرح ہی عمل کر کے دکھا دیتا ہے. یعنی نبی پاک علیہ السلام دے نال محبت دے دو پہلو اپنے سامنے ذرا رکھ لیا جے. ایک تے اے وے کہ اللہ دے پاک پیغمبر نے جو بات فرما دیتی ہے وہ دے نال محبت کرنی ہے, یعنی اللہ دے نبی دی حدیث نال محبت کرنی ہے. ایک اللہ دے نبی دی ذات نال پیار تے محبت کرنا ہے. اسی نبی پاک دی ذات نال بھی اس حد تک پیار تے محبت کرنے ہاں جتے اللہ دے نبی دی ذات آ جائے کائنات دے سارے رشتے جڑے نے انہاں نوں ختم کیتا جا سکدا ہے. نبی پاک دی ذات دی محبت وچ بھی بولو فرق آنا چاہیدا. ایویں دی محبت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے فرمائی ہے. اپنیاں جاناں جڑیاں نے نبی دی ذات تو قربان کر دتیاں نے, اپنا مال جڑا پیغمبر دی محبت وچ قربان کر دیتا ہے, اپنے رشتے تے ناتے اے ساریاں چیزاں جڑیاں نے مصطفیٰ دی محبت تو قربان فرم کر دتیاں نے, انہاں وچ کسے چیز دی کمی نہیں ہون دیتی. میرے آقا دے ایک صحابی نے جناب حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہما میں انہاں دی زوجہ محترمہ حضرت ام سلمہ رضی اللہ عنہا, خاوند دا نام ابو سلمہ تے بیوی دا نام بولو ام سلمہ رضی اللہ تعالی عنہما. انہاں نے جدوں ہجرت دا موقع آیا نبی علیہ السلام مکہ چھڑ کے مدینہ پاک تشریف لے جاندے نے. انہاں دوواں نے مشورہ کیتا ہے کہ سانوں بھی مدینہ پاک چلے جانا چاہیدا ہے, مکہ چھڑ دینا چاہیدا ہے. ایک چھوٹا جہا معصوم جہا شیر خار دودھ پیندا بچہ انہاں دے کول ہے. انہاں نے رات دے وقت فیصلہ کیتا چوری چوری اتھوں مکیوں نکل جائیے تاکہ کسے نوں پتہ نہ چلے, کسے مصیبت دا شکار نہ بن جائیے. چنانچہ تنہائی دے عالم دے اندر مکہ پاک چھڑ کے تے مدینہ طیبہ دی طرف انہاں سفر دا آغاز کیتا ہے. ہویا کی پتہ چل گیا, بولو پتہ ابو سلمہ دے گھر والیاں نوں پتہ لگ گیا, ام سلمہ دے گھر والیاں نوں بھی پتہ چل گیا. اے مکیوں باہر نکلے نے تے انہاں دے مگر آ جاندے نے, کہندے نے ابو سلمہ
تو چلا جا پر اساں اپنی بیٹی نو جان نہیں دینا۔ ابو سلمہ دے باپ گھر والے کہندے نے اے چھوٹا جا دودھ پیندا بچہ جیڑا ہے یہ ساڈا بچہ ہے، ساڈی نسل وچوں اسی اینوں نہیں جان دینا، کلیاں چلا جا، تیری بیوی بھی نہیں جائے گی، تیرا بچہ بھی نہیں جائے گا، کلے ابو سلمہ اگر تو مدینے جانا ہے تے چلا جا۔ نبی دل محبت دا انداز ذرا ویکھیا جے، اللہ ذوالجلال فرما رہے نے اے کائنات دے لوگو میرے مصطفیٰ جناب محمد الرسول اللہ علیہ السلام دے نال صحابہ نے کیویں دیاں محبتاں کیتیاں نے، ذرا تصور دی دنیا وچ جا کے ویکھیا جے، ایک خامند دا رشتہ ہے، ایک بیوی دا رشتہ ہے، ایک بیٹے دا رشتہ ہے، تین رشتے جڑے قربان ہو رہے نے نبی دی محبت وچ، سبحان اللہ، نبی پاک نال محبت ہے۔ حضرت ابو سلمہ نے بیوی نو بھی اوچے چھڑ دیتا ہے، اپنے بچے نو بھی چھڑ دیتا ہے، کلے مدینہ پاک میرے مصطفیٰ دے پیچھے چلے جاندے نے۔ ہن ام سلمہ جڑیاں نے نا اے بڑیاں پریشان ہیں، بچہ جڑے نے ابو سلمہ دے گھر والے لے جاندے نے، کہندے نے اسی تینوں بچہ بھی نہیں دینا، بیوی علیحدہ رو رہی ہے، جناب ابو سلمہ وکرے پریشان نے، چھوٹا جا دودھ پیدا بچہ جڑا ماں کولوں جدا کر دیتا گیا ہے۔ کتنے مکے دے ظالم لوگ سن جنہاں نوں رشتیاں دا بھی بولو کوئی لحاظ نہیں، چل بچہ چھوٹا جا یہ تے کم از کم دی ماں نوں دے دئیے۔ میرے پیغمبر علیہ السلام دا صحابی جیڑا ہے نبی پاک دی محبت دے اندر اپنی بیوی دی جدائی وچ تڑپ رہا ہے اور اپنے بچے دی جدائی وچ ماں تڑپ دی ہے۔ 1 سال دا عرصہ گزر گیا، کنے سال دا اندازہ کرو، ماں کو بچہ جدا ہوئے 1 پل بھی بولو برداشت کر دی نہیں، 1 سال دا عرصہ گزر گیا، ماں بھی مکے دے اندر موجود ہے، بیٹا بھی مکے دے اندر موجود ہے، لیکن ملن دین دے 1 سال دا کچھ وڈیرے کچھ سیانے کوئی دنا بندے نے آکھیا کوئی خدا دا خوف کرو، کوئی اللہ دا ڈر اپنے پیدا کرو، ظالمو کم از کم ام سلمہ نو دا بیٹا تے دے دیو۔ ماں ام سلمہ نو دا بیٹا دے دیتا جاندا ہے، 1 سال دا عرصہ گزر جاندا ہے، حضرت ابو سلمہ جڑے نے بیمار ہو جاندے نے انہاں رشتیاں دی جدائی دے اندر۔ چنانچہ جدوں ام سلمہ نو بیٹا ملیا انہاں نو اجازتاں مل جاندیاں نے، سفر کردیاں مدینہ پاک اپنے شوہر دے پیچھے چلیاں جاندیاں نے، اور خامد ابو سلمہ جیڑا ہے بیمار ہو جاندے نے اور اللہ دے کول پہنچ جاندے نے، فوت ہو جاندے نے۔ ماں ام سلمہ جیڑیاں نے اتنیاں زیادہ پریشان نے، ایک تے پہلی جدائی سی، ہن اپنے خامد کول آئیاں نے تے خامد اللہ نو پیارا ہو گیا ہے، کدی محبت وچ بولو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ نال محبت کرنی ہے، او دے رسول نال محبت کرنی ہے، اللہ دے رستے وچ جہاد نال محبت کرنی ہے۔ ذرا اللہ دی محبت تے واقعتاً بڑا انوکھا تے نرالا باب ہے۔ میں مصطفیٰ دی محبت دا تذکرہ تواڈے سامنے پیش کرنے آ پیا۔ ابو سلمہ فوت ہو گئے تے ماں ام سلمہ ایک دن اللہ دے پاک پیغمبر کول چلیاں جاندیاں نے، اللہ دے نبی جی جان دیو نا حضرت ابو سلمہ میرا کنا اچھا شوہر سی، کنا میرا خیال رکھدا سی،
کنا اسی ایک دوسرے نال محبت تے پیار کردے ساں۔ اے اللہ دے نبی جی مینوں کو وظیفہ دس دیو کہ اللہ مینوں صبر بھی عطا فرما دے۔ اور اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے ام سلمہ اے وظیفہ پڑھیا کر، اللہم اخجرنی فی مصیبتی واخلفنی خیرا منہا۔ اے ام سلمہ فرماندیاں نے اے میں وظیفہ جڑا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دسن دا بعد میں کثرت نال پڑھیا کر دی ساں، ایک تے اللہ مینوں انہاں مصیبتاں وچ صبر عطا فرما دے، اور ابو سلمہ نالوں اللہ مینوں بہتر شوہر عطا فرما دے۔ جدوں اے وظیفہ ام سلمہ فرماندیاں نے میں پڑھیا کر دی سی تے میں سوچیا بھی کر دی سی اینا میرا اچھا شوہر ابو سلمہ سی، او دے نالوں بہتر بھی اللہ مینوں شوہر کیویں عطا کر دے گا۔ کچھ وقت گزریا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے خود آپ حضرت ام سلمہ دے نال نکاح فرما لیندے نے۔ آپ ام المومنین دا رتبہ تے لقب پا جاندیاں نے، مومنہ دی روحانی ماں دا رتبہ اللہ عطا فرما دیندے نے۔ ماں ام سلمہ دا نکاح جدوں میرے پاک پیغمبر جناب محمد علیہ السلام نال ہو جاندا ہے تے فرماندیاں نے مینوں پھر اس وظیفے دی سمجھ آ جاندی ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی اے ام سلمہ اے دعا کریا کر اللہ تینوں ابو سلمہ تو بہتر شوہر عطا فرما دے گا۔ مصطفیٰ دی شکل دے اندر اللہ نے مینوں ابو سلمہ نالوں بہتر شوہر عطا فرما دیتا ہے۔ یعنی صبر دا اللہ ضرور اجر بولو عطا کر دینے۔ اللہ سانوں بھی کوئی مصیبت پریشانی آ جائے تے اللہ او دے اندر صبر دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام دے نال محبت دا معیار کیے، فرمایا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ فرمایا کائنات دے لوگو اے ساریاں چیزاں دنیا دیاں ضروریات نے، میرے پیغمبر دی محبت جڑی ہے وہ ایمان دا حصہ ہے۔ جدے سینے وچ اللہ دے پاک پیغمبر دی محبت نہیں، بولو بندہ مومن بن سکدا؟ بندہ مومن نہیں جے بن سکدا۔ محبت کرنی ہے تے مصطفیٰ دے نال کرنی ہے صلی اللہ علیہ وسلم۔ جویں میرے پیغمبر دے صحابہ نے میرے پاک پیغمبر علیہ السلام ذات نال بھی محبت کیتی ہے تے بولو نبی دی بات نال بھی کیوں جی کسے چیز تو بالکل پیچھے نہیں آن دیتا۔ نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، اکھاں تو نابینا نے، اکھاں تو بولو نابینے نے، ایک لونڈی نال نبی علیہ السلام نے انہاں دا نکاح کر دیتا ہے۔ او دے وچوں اللہ نے 2 بیٹے عطا فرمائے۔ کنے بیٹے؟ 2 بیٹے۔ اللہ جنہ جوڑیاں کو اولاد نہیں، اللہ نیک تے صالح اولاد عطا فرمائے۔ 2 بیٹے پیدا ہوئے تے تیسرا پھر اللہ نے امید لگائی، لیکن بیوی تو بڑے تنگ نے، بیوی جدوں بھی گھر آوندے نے نا لونڈی انہاں دی بیوی نبی علیہ السلام دی شان وچ گستاخیاں کردی رہندی ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو مندہ بول دیے۔ آپ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے متعلق نازیبا کلمات کہندی رہندی ہے۔ صحابی کہندے نے میں نو بڑا سمجھانا وا،
مینوں گالیاں دے لیا کر، اس ذات دے بارے کچھ نہ کیا کر جدے نال اسی ساری کائنات تو ود کے محبت کرنے ہاں۔ مصطفیٰ دے بارے اسی کوئی گل سننا بولو گوارا کر دے۔ اپنی بیوی نو بڑا سمجھاندے نے، اپنی بیوی نو بڑیاں ہی مشورہ بھی چنگا دیندے نے، لیکن اس قسم دی کبھی قسم دی عورت سی این سمجھ لو چڑھا کے نبی پاک نو گالیاں معاذ اللہ دیندی ہے، استغفر اللہ الیاذ باللہ۔ ایک رات دا وقت ہے، انہیں کوئی نبی علیہ السلام دی شان وچ گستاخی کی تھی، صحابی فرماندے نے مینوں غصہ چڑھ گیا، میں او دے پیٹ تے بیٹھ گیا، حاملہ عورت سی، میں ایک خنجر لیا او دے پیٹ وچ انج کر کے مار دیتا، انہوں قتل کر کے رکھ دیتا ہے۔ کادی وجہ نال کے نبی دی کی ہے بولو، گستاخ ہے۔ دن چڑھیا مسجد نبی وچ گئے، صحیح بخاری شریف دی حدیث ہے، صحابی رسول بھی مسجد دے اندر تشریف فرمانے، نمازی بیٹھے ہوئے نے، میرے آقا نو پتہ چلیا کہ فلاں گھر ایک عورت جڑی ہے قتل ہو گئی ہے۔ فرماندے نے اس عورت دا قاتل کون ہے؟ کہن لگا اللہ دے نبی جی میں قاتل ہاں تے میری او بیوی ہے، میں ہی انہوں قتل کیتا ہے۔ کیوں قتل کیتا ہی؟ اے اللہ دے نبی جی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب سونے ہو تہاڈی شان وچ گستاخیاں کر دی سی تے تسی تے جان دے ہو نا ساری کائنات نالوں ود کے اسی محبت کرنے ہاں تے تہاڈی ذات مبارکہ دے نال کرنے ہاں، لہذا میں برداشت نہیں کر سکیا، میں انہوں قتل کر دیتا ہے۔ میں اپنی بیوی حالاں حضور میں او دے نال محبت بھی بڑی کردا سا، اے حدیث دے الفاظ نے، اے محبوب سونے ہو دے بطن وچوں اللہ نے مینوں بڑے دو خوبصورت بیٹے بھی عطا فرمائے سن، لیکن تہاڈی محبت وچ ہر چیز قربان کر دیتی، سبحان اللہ۔ اے محبت رسول دے تقاضے نے، اسی تے نبی دی محبت وچ بخار برداشت بولو کر دے نہیں کر دے، ماڑی جی کوئی تکلیف آ جائے ایویں جناب کتھوں دے کتھوں تک پہنچ جاندے نے۔ اسے واسطے اللہ ذوالجلال نے اپنے قرآن مجید دے اندر ارشاد فرمایا ہے، دعا کریا کرو اللہ دکھاں تے مصیبتاں تو ویسے سانو محفوظ فرمائے، اگر کوئی مصیبت تے پریشانی آ جائے تو اللہ صحابہ جیسا سانو بھی صبر نصیب فرمائے۔ نبی پاک دی محبت وچ نبی پاک علیہ السلام دے صحابہ تے ہونے جڑے میرے پاک پیغمبر نال اس قدر محبت فرماندے نے، نبی دی ذات تے بڑی اعلیٰ ہے، پیغمبر دی بات تے بڑی اعلیٰ ہے، نبی نال محبت دا اندازہ ذرے غور فرماندے جایا جے۔ میرے آقا حدیبیہ دے مقام تے موجود نے، کافراں والوں ایک نمائندہ بن کے آیا ہے جدا نام ہے جناب عروہ ثقفی رضی اللہ تعالی، اجے مسلمان بولو ہوئے، مسلمان نہیں ہوئے، کافرہ نے بھیجیا جاؤ ذرا حالات دا جائزہ لے کے آؤ۔ نبی علیہ السلام دے رستے نو حدیبیہ دے مقام تے روک دیتا گیا ہے۔ جناب عروہ بن مسعود ثقفی رضی اللہ تعالی عنہما اے جدوں حدیبیہ دے مقام تے پہنچ دے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو دیکھ دے نے، نبی دے صحابہ نو ویکھ دے نے تے ان جڑے حیران تے پریشان ہو جاندے نے۔ حیران کی والی کیڑی گل ہے؟ اپنیاں اکھاں نال ویکھ دے نے مصطفیٰ جدوں وضو فرماندے نے تے نبی دے صحابہ جڑے نے پانی دے قطرے زمین تے بولو گرن دین دے۔ اے جے محبت ہے صلی اللہ جدے نال محبت ہوئے بولو او دی ہر ادا جڑی اونوں او دے نال بندے نوں پیار ہوندا ہے، او دی ادا ہر ادا نال محبت ہوندی ہے، او غلط بھی کرے تے پھر بھی او دے نال بولو کی کیتا جاندا ہے۔ حضرت علامہ احسان الہی ظہیر رحمہ اللہ، دعا کرو اللہ انہاں دی قبر تے رحمت فرمائے۔ ایک بڑا مشہور انہاں دا بیان ہے گول چوک سمندری دے اندر، اس دور دے اندر بیان کردے انہاں نے کہا سی کہ لوگو تسی کہندے ہو کہ تسی نبی نال محبت کر دے، ساڈے تے عام ایک بات کیتی جاندی ہے کہ لوگ نبی نال محبت بولو کر دے نہیں کر دے، استغفر اللہ الیاذ باللہ، جڑا نبی نال محبت نہیں کردا بولو مسلمان، کیوں جی وہ بولو مسلمان۔ کہندے نے ایک عورت جا رہی سی، ایک بندہ جا رہا ہے، بڑی خوبصورت عورت انہیں ویکھی، ان شیطان نے وہ تے حملہ کیتا، اس عورت نو کہنے لگا میں تیرے نال بڑی محبت کرنا، تو بڑی خوبصورت ہے، مینوں تیرے نال بڑا پیار ہے،
انہیں کہا اچھا تینوں میرے نال بڑا پیار ہے؟ ہاں. انہیں کہا مینوں تیرے نال بڑا پیار ہے. انہیں کہا اچھا گل سن, میرے نالوں ایک میری بھن ہے وہ پیچھے آ رہی ہے, وہ میرے نالوں بھی زیادہ خوبصورت ہے, وہ میرے نالوں بھی زیادہ خوبصورت ہے. انہیں انج کر کے نا پیچھے مڑ کے ویکھیا, انہیں کھچ کے تماچا ماریا, کہن لگی جے تو میرے نال محبت کردا ہوندا تے پیچھے مڑ کے ویکھنا گوارا کردا. او بولو گوارا کردا, یہ مطلب ہے تینوں میرے نال سچا پیار. ایویں الفاظ دی حد تک کہ اسی بھی یہ بات پوری ببانگے دوہل کہنے ہاں, علا وجہ البصیرت کہنے ہاں. اسی کہنے ہاں لوگو کائنات دا حسن اپنی جگہ تے, کائنات دا علم اپنی جگہ تے, شیوخ تے اہل علم اپنی جگہ تے, بڑے بڑے پیر جبیاں تے کبیاں والے اپنی جگہ تے, لیکن ساری کائنات نالوں ود کے اسی محبت کرنے ہاں تے محمد مصطفیٰ نال کرنے ہاں. جتے نبی دی بات آ جائے اسی کسے دی بات نو بھی مندنا گوارا کر دے, پاویں امام بڑا ہووے, پاویں محدث چھوٹا ہووے, پاویں فقیہ چھوٹا ہووے بڑا ہووے, نبی دی حدیث دے سامنے, پیغمبر دی بات دے سامنے کسے دی بات آ جائے اسی کہنے ہاں ہر ایک دی بات نو سنیا جا سکدا ہے, مننا ہے تے محمد مصطفیٰ دی بات نو مننا ہے. کہو صلی اللہ. یہی نبی نال محبت ہے. نبی نال محبت دا تقاضا بھی یہی ہے کہ جدو نبی دی بات نو سن لیا جائے تو وہ کی کیتا جائے, بولو عمل کیتا جائے. اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. عروہ ثقفی نے سارا ماحول ویکھیا نا تے حیران تے پریشان ہو گیا. واپس جانا ہے مکے جا کے, عروہ ثقفی نو کہن لگے اے عروہ جی کی اتھے ویکھ کے آیا ہے, کیویں دا ماحول جڑا ہے انہوں تک کے آیا ہے, کوئی سانوں بھی تے دس دینا. کہن لگا گل سنو, میں بڑے بڑے بادشاہاں دے درباراں وچ گیا واں, میں بڑے بڑے اعلیٰ درباراں نوں وی اپنیاں اکھاں نال دیکھیا تے تکیا اے, میں بڑے بڑے سرداراں دے دربار بھی ویکھے نے, لیکن جڑا ماحول نبی پاک دے دربار وچ ویکھیا کدے مینوں نظر آیا؟ کہندے نے دس تے صحیح نا تیریاں اڈیاں زمین تے نہیں لگ دیاں پیاں, او کوئی دس تے صحیح کی ویکھ کے آیا ہے. تے بڑا خوبصورت ترجمہ ایک شاعر نے کیتا ہے, کہندا کہے عروہ ثقفی قریشاں نو جا کے, کہے عروہ ثقفی قریشاں نو جا کے, میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا, پر زمانے وچ ایہو جی مثالی نہیں ملدی, جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. انہیں کہا کی ویکھ کے آیا؟ کہندا وضو قطرے گردے وہ نس نس کے پکڑن, وضو قطرے گردے وہ نس نس کے پکڑن, محبت نال مل دے رخساراں نو ڈٹھا, تے گرے تھک دی ایک چھٹ نازمی اتے, گرے تھک دی ایک چھٹ نازمی اتے, میں ایسا کدے وی نظارہ نہیں ڈٹھا صلی اللہ علیہ وسلم. اللہ ذوالجلال دے پیغمبر علیہ السلام دے صحابہ اس قدر نبی پاک علیہ السلام نال محبت کر دینے, اپنیاں ماواں باپ دیاں عزیز و اقارب دیاں محبتاں جڑیاں نے میرے نبی دی محبت تو انہوں ہمیشہ قربان کر دیتا ہے. کدی یہ نہیں آکھیا کہ سامنے کوئی اور آ رہا ہے, نہیں. حضرت سعد والا واقعہ ماشاءاللہ تسی جان دے ہو, رضی اللہ تعالی ماں دی محبت جڑی ہے, حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ماں میرے پیغمبر نو گالیاں دے, مدینے چوک وچ آ کے نا انج کر کے بیٹھ گئی ہے, کہندی ہے سعد میں ناواں گی بھی نہیں, کپڑے بھی نہیں بدلاں گی, بال کھول کے بیٹھ جاندی ہے, جد تک نبی نو نہیں چھڈے گا میں پیچھے تے نہیں ہٹاں گی, یہ تو اٹھ کے نہیں جاواں گی. حضرت سعد نے بڑا اماں نو سمجھایا, اماں باز آ جا,
اما اے کم نہ کریا کر، ساڈا امتحان نہ لے، جتھے امتحان آ جائے گا تیریاں ورگیاں لکھاں ماواں نو محمد دی محبت تو قربان کر دیاں گا صلی اللہ۔ ایمان کنا مضبوط ہے۔ بالآخر حضرت سعد رضی اللہ تعالیٰ نے مجبور ماں نے کیتا، حضرت سعد رضی اللہ تعالیٰ نے فرماندے نے سن اما جے تو سننا ہی چاہنی ہے، سعد کے آ سن میری ماویں، 100 ویری مر جاویں تے 100 ویری پھر زندہ ہوئیں، مینوں کلمہ پڑھ دیں ہی پاویں۔ اساں جدو کلمہ مصطفیٰ دا پڑھ لے آئے، پھر کوئی رشتہ نبی دی محبت دے اندر رکاوٹ بولو بن سکدا؟ بولو بن سکدا؟ نہیں بن سکدا۔ اللہ فرماتے نے کائنات دے لوگو محبت دا تانوں میں رستہ دسنا چاہنا وا، میں محبت دا تانوں روڈ جڑا ہے میں تانوں انج سمجھ لو محبت دا موٹر وے دسنا چاہنا وا۔ لوگو اگر میرے نال محبت کرنا چاہندے ہو، میرے نال پیار کرنا چاہندے ہو، میرے محبوب بندے بننا چاہندے ہو، فتبعونی یحببکم اللہ، میرے نبی دے آکے لگنا تہاڈا کم ہے، میرے نبی نال محبت کرنا تہاڈا کم ہے، میں تہاڈے نال آپ عرشاں والا خدا محبت کراں گا۔ یعنی جتنی تسی کثرت نال میرے نبی نال محبت کرو گے میں انی تہاڈے نال زیادہ محبت کراں گا۔ یعنی نبی دی محبت تے پیغمبر دی محبت بولو کی ہے؟ جن نے اللہ دے پاک پیغمبر نال محبت کی تھی انہیں سمجھ لو اللہ دی ذات نال محبت کی تھی ہے۔ جڑا اللہ دے نبی نال محبت نہیں کردا رب نال بھی بولو محبت کردا۔ محبت دا تقاضا بھی یہی ہے، اللہ اور دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اتباع کیتی جائے، تابعداری کیتی جائے، میرے پیغمبر علیہ السلام دی فرما برداری کیتی جائے، نبی پاک علیہ السلام دی بات آ جائے، اللہ دے نبی دی حدیث آ جائے، پیغمبر دا فرمان آ جائے، حضور دا حکم آ جائے، اللہ دے نبی دا آرڈر آ جائے، ساریاں چیزاں چھڈ دیو۔ دن دی پرواہ نہیں کرنی چاہیے، رات دی پرواہ نہیں کرنی چاہیے، مصطفیٰ دا آرڈر آ جائے، مصطفیٰ دا حکم آ جائے، جویں میرے نبی دے صحابہ نے مننے ہیں اللہ انج منن دی توفیق عطا فرمائے۔ صحابہ فرماندے نے اسی ایک سفر تو آوندے نا واپس، اجے ہنے میدان جہاد وچوں آئے ہاں، سفر جہاد تو واپس آئے ہاں، اجے تلواراں نہیں اتاریاں، اجے زرا نہیں کھولیاں، تے مصطفیٰ نے کہہ دیتا ہے ہن دوجا سفر جڑا تیاری اودی کر لو۔ صحابہ فرماندے نے کدی سانوں ملال تک نہیں سی آیا، اجے ایک کہا جا سکدا سی حضور اجے تے اسی واپس ہی آئے ہاں، اجے تے بچیاں نوں بھی نہیں ملیا، اسی تے اپنے گھر بھی اچھے طریقے نال نہیں پہنچے۔ نہیں، نبی نال محبت دا تقاضا اے ہے، ادھر فرمان محمد ہو ادھر گردن کیوں جی؟ نبی دا فرمان آ جائے، نبی دی بات آ جائے، پیغمبر دا حکم آ جائے، ساریاں چیزاں جڑیاں نے انہاں نوں قربان کر دیو، نبی دے فرمان تے آنچ آنی چاہیے دی۔ یہی مسلک اہل حدیث ہے، ایک ہی یہ بولو الحمدللہ ثم الحمدللہ۔ ساڈی دعوت منہج اور دعوت فکر یہی ہے لوگو اکلام ساری کائنات آ جائے، اکلام مصطفیٰ دی ذات آ جائے، ساری کائنات نو چھڑ دیو، محمد رسول اللہ نو چھڑنا چاہیے۔ محمد رسول اللہ دا دین دا مطلب یہی ہے، آپ دے فرمان دا مطلب یہی ہے، اکلام اللہ دا قرآن آ جائے، پیغمبر دی حدیث آ جائے، اکلام دوسرے امتیاں دیاں باتاں آ جان، امتی دی بات نو چھڑیا بھی جا سکدا ہے، منیا بھی جا سکدا ہے، لیکن نبی پاک دی بات نو چھڑیا جا سکدا؟ کہو صلی اللہ۔ حضرت امام مالک رحمہ اللہ تعالی علیہ انج کر کے مسجد نبوی دے ممبر تے کھڑے نے، خطبہ جمعہ دے رہے نے، بیان فرما رہے نے، اور سامنے میرے پیغمبر دا روضہ مبارک ہے، اللہ ویکھن دی توفیق عطا فرمائے، بار بار نبی دا روضہ ویکھن دی توفیق عطا فرمائے، مسجد نبی دی زیارت نصیب فرمائے۔ انج کر کے فرما رہے نے کائنات دے لوگو، حضرت امام مالک فرما رہے نے کائنات دے لوگوں، پوری کائنات نو مخاطب کر کے کہہ رہے نے کسے دنیا والیاں دیاں باتاں غلط بھی ہو سکدیاں نے، صحیح بھی ہو سکدیاں نے، الا بصاحب القبر، اس روزے والے دی بات کدی غلط ہو سکتی؟ کہیں جی غلط ہو سکتی؟
اللہ اس روزے تے کروڑا رحمتہ نازل فرمائے، ساڈے والو درود و سلام دیاں بارشاں نازل فرمائے۔ میرے عزیزو بزرگو اور دوستو، اللہ ذوالجلال والاکرام سانو پکی سچی اللہ دے پاک پیغمبر دی محبت نصیب فرمائے۔ نبی پاک نال محبت جڑی ہے وہ جنت نو جان دا ذریعہ ہے، کامیابی دا ذریعہ ہے۔ اگر محبت مصطفیٰ نال کرو گے تو انشاءاللہ اللہ سانو ضرور اپنے پیغمبر دی زیارت بھی نصیب فرمائے گا، جنت دا مالک بھی بنا دے گا۔ اللہ حقیقی معنی چ پیغمبر دا پکا سچا سانو محب بنن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔